اور پھر اس زمانے دے اندر ایک اکثر سارے ہوتے سوال ہوندے کہ تساں اندہ 11ویں شب دا اہتمام کر دے کیا یہ کیڑی چیز تو ثابت ہے؟ ویسے یہ حدیث مبارکہ دا بہت لمبی ہے۔ اعلی حضرت امام احمد رضا خان فاضل بریلوی علیہ الرحمہ آپ نے جڑی فتاوی رضویہ شریف لکھی ہے نا کتاب، اس فتاوی رضویہ شریف کے اندر 28 جلد دی اگر لذت چاہنی ہے نا میں تا آدھا وقت سارا دائی مطالعہ کر اگر تیرے کو اتنا ٹائم نہیں نا تو وقت فتاوی رضویہ شریف دی 28 جلد جا 28 جلد دا 404 صفحے تو یہ حدیث مبارکہ شروع تھی ہے کیونکہ ترتیب دے نال بندہ سن دے نا تو واقعی انسان کو غصہ سمجھ آندی ہے۔ جس ٹائم حضور علیہ السلام دا معراج دا سفر شروع ہونا آئی، حضور علیہ السلام دے معراج واسطے جس ٹائم سواری دا انتخاب کرنا آئی نا تا جبرائیل علیہ السلام نے اللہ تبارک و تعالیٰ نے بھیجا جا جبرائیل میری سجن نو گھن کیا آج میری بارگاہ دے وچ آوے میرا محبوب۔ جس ٹائم جبرائیل علیہ السلام جنت وچ پہنچے نا اس مقام دے ہوتے جس مقام دے ہوتے جانور جمع ہیں باقی جانوراں نو جبرائیل علیہ السلام دے دیں کہ ہنسی دے اندر مبتلا ہے لیکن ایک ایسا بھی جانور روندا کھڑوتا ہے۔ جبرائیل پوچھتے ہیں تو کیوں روندا کھڑوتا ہے بھائی؟ جواب دے میں آدھا کھڑوتا اپنے دل دے اندر کہ کاش کہ میں بھی حسین ہوں وہاں وہ تئیں خوشی دے اندر ہے کہ شاید کہ سارا انتخاب کیتا ونے سونے دی جو آمد ہے سونے دی جو سواری بڑھنی سے کاش کہ میں بھی حسین ہوں وہاں میرا انتخاب کیتا ونے میں یہیں پر روندا کھڑوتا محبت مصطفیٰ دے اندر محبت مصطفیٰ دے اندر روندا کھڑوتا۔ جبرائیل فرمائے اللہ تعالیٰ فرمائے دے جیڑا میری محبوب دی محبت وچ روپ ہوئے نا کام تا اوہیں دا بن دے کام تا اوہیں دا بن دے میری بارگاہ وچ روانی تے مینوں پسند ہے کوئی آوے تے صحیح کوئی منگے تے صحیح میرے کولوں کوئی منگے تے صحیح کوئی آوے تے صحیح۔ جبرائیل فرمائے نے تیرے ہی انتخاب کیتا گیا گویا کہ جبرائیل علیہ السلام اس براق جانور کو گھن کے نا حضور علیہ السلام دی بارگاہ دے اندر پہنچے۔ جس ٹائم حضور علیہ السلام دی بارگاہ دے اندر پہنچے نا تے او جانور براق حضور علیہ السلام نو جس ٹائم دے ہے نا خوشی دے اندر مبتلا تھی کڈن لگ ویندے خوشی دے اندر ایویں کڈن لگ ویندے نچن ٹپن جویں ہوندا نا ایویں کڈن لگ ویندے۔ جبرائیل پوچھدا ہے کڈدا کیوں آدھے کیوں نہ خوش تھی وہاں آمنہ دے لال دی جو زیارت کی آمنہ دے جو لال دی زیارت کی تھی کیوں نہ خوش تھی وہاں؟ جبرائیل علیہ السلام کو جواب دے دے اے حضور علیہ السلام نو دے دے تو اتنا خوش ہوندہ ہے یارا جانور کو پتہ چل گئے لیکن تو انسان دو ٹنگا علا ہو کے تینو خدا اتنی سوچ نہیں تھی۔ صحیح بارو کریم رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا فرمان میں نو یاد ہے اس دوران آپ فرمائیں دے رانی ہے بابو پہلے ایک چیز کو ہرگز غلط نہ سمجھے میں پہلے آج گزار ہویا کہ آپ نے فرمانے علی شان ہے کہ نماز سنت نوافل نو فرض دے وانگو ادا کیتا کر وقت لستا کچھ اور پیسے آپ فرمانے ہیں بابو مسجد نو تالا مار سٹ خدا معاف کر دے سیا مسجد وچ نوڑ خدا معاف کر دے سیا آپ جلال چاہے آپ نے فرمایا کہ مسجد وچ نا خنزیر تے جانور بد کھڑ خدا واتی معاف کر دے سیا لیکن اپنی مسجد وچ نا خدا دے گھر دے وچ آ کے کہ اپنے بد مذہب نو نبا مان دے آپ فرمائندے ہیں بابو ایک گل میری یاد رکھے ساری زندگی ایک اپنا مذہب نہ وٹاویں دوجا اپنا پیو نہ وٹاویں۔